قرآن مجید فرقان حمید دا 16واں پارہ ہے۔ سورت مریم چوں میں نے 2 آیات مقدسہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں۔ ذی الحجہ دا مہینہ ہے۔ اس مہینے دے اندر ایک تو یہ حج دا مہینہ ہے، ایک قربانی دا مہینہ ہے۔ اور قربانی دی نسبت حضرت ابراہیم علیہ السلام نال کہ نبی کریم علیہ السلام کولوں صحابہ نے پوچھا کہ قربانیاں کی نے؟ فرمایا کہ یہ ابراہیم علیہ السلام دی سنت طریقہ ہے۔ ابراہیم علیہ السلام دی سیرت، آپ دی عظمت، آپ دی شان، آپ دی قربانی دے سلسلے دی اندر ہی کچھ گزارشات اس جمعے کچھ انشاءاللہ قربانی دے مسائل اور سیرت ابراہیمی دے متعلق کچھ گزارشات کرانگا اللہ دی توفیق نال۔ ہر سال ہی حضرت ابراہیم علیہ السلام دی سیرت، عظمت، شان، آپ دی دعوت و تبلیغ، آپ دیاں کوششاں دا ذکر کیتا جاندا ہے۔ اس نسبت نال کہ انہاں دے سیرت اور کردار ہمارے ساڑھے سامنے آئے، ساڑھے ایمان نو ایک تازگی ملدی ہے۔ ابراہیم علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر، صدیق بھی نے، نبی بھی نے، خلیل بھی نے۔ بابل دے اندر آپ پیدا ہوئے، جس ماحول دے اندر آپ نے اکھ کھولی وہ سارا ماحول ہی بت پرستی دا ماحول سی۔ خالق نو چھوڑ کے مخلوق دی عبادت دی اندر وہ لوگ مصروف سن۔ مختلف چیزاں نو انہاں نے اپنا مشکل کشا، حاجت روا بنا رکھیا سی۔ سورج بھی انہاں دا دیوتا سی، معبود سی۔ چند بھی انہاں دا معبود سی۔ نمرود بادشاہ اس دی بھی عبادت، اس نو بھی معبود سمجھ دے، سجدہ کر دے اس نو۔ یہ انسان کی سوچ ہے۔ نہ منن تے آئے تے اپنے خالق اور مالک نو چھڑ دیندا ہے، منن تے آئے تے اپنے ہتھاں دے بنائے ہوئے پتھراں نو اپنا معبود تے مشکل کشا مل لیندا۔ جدو ایک سارا ماحول ہی بت پرستی دا ہوئے، اللہ نو چھوڑ کے بتاں نو مشکل کشا، حاجت روا جتھے سمجھیا جاندہ ہوئے، اس ماحول دی اندر ایک اللہ دی بات کرنا، ایک رب نو مننا،
اور باقی سارے دی نفی کر دینا کہ کوئی کچھ بھی نہیں کر سکتا، یہ بڑا مشکل مسئلہ ہوگا۔ اور اتنی جرت اور ہمت اللہ نے اپنے نبیوں کو عطا کی تھی کہ اس مشرکانہ ماحول دے اندر ایک تے اللہ اپنے نبیوں دی تربیت فرماندا ہے، دوسری اللہ اپنے نبیوں دی حفاظت فرماندا ہے۔ نبی دی ذات کدی شرک نہیں کرتے، شرک تو پاک ذات ہوندی ہے، اللہ دی تربیت ہوندی ہے، اللہ نبی دی تربیت کرتا ہے، اللہ نبی دی حفاظت کرتا ہے۔ پورا ملک ہی امیر تو لے کے فقیر تک سارے لوگ ہی اللہ نو چھوڑ چکے ہوں، اور ایک بندہ ایک رب دی کلا ہی گل کردا ہو، بڑی ہمت دی بات ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے مختلف مثالاں دے نال، مختلف دلیلاں نال اپنی قوم نو رب دی توحید، رب دی وحدانیت، رب دی الوہیت اور ربوبیت نو سمجھایا، تاکہ لوکاں دے دل و دماغ دے اندر اللہ دی توحید دا جو نظریہ ہے وہ گھر کر جائے، اثر کر جائے۔ مگر جس قوم نے اپنے پیو دادیاں نو انہاں دی عبادت اور پرستش کردے ویکھیا، انہاں نے ابراہیمی دعوت و تبلیغ اور نظریے دے مقابلے چ پیو دادے ہی پیش کیتے۔ اللہ نے فرمایا کہ میرے ابراہیم میرے صدیق نبی سن، سچے نبی۔ دوسری جگہ اللہ نے فرمایا کہ میں نے اپنے ابراہیم نو رشد تے ہدایت پہلے ہی عطا کر چھڈی۔ ابراہیم علیہ السلام نے ان آیات جو میں نے 16ویں پارے سورت مریم کی تلاوت کیتیاں، وہ دی اندر اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دے بارے چ ذکر فرمایا، اذ قال لابیہ، کہ جدوں انہوں نے اپنے والد نو دعوت دیتی۔ ابھی اب باپ نو کیا جاندہ عربی زبان دی اندر، یہ دی اندر مفسرین نے مختلف گلاں لکھیاں نے کہ وہ والد سن کہ چاچا سن، لیکن قرآن نے اب دا لفظ استعمال کیتا ہے، باپ دا لفظ۔ یہ دا مطلب ہے کہ آپ نے اپنی دعوت و تبلیغ دا آغاز اپنے گھر تو کیتا، اور یہ دی اندر حکمت ہے کہ جدو اپنے من جان تے دوجیاں نو سمجھانا اوکھا نہیں ہوں، کہ جدو اپنے نہ منن تے دوجیاں نو دلیل لب جاندی انہیں کہ تیرے تے من دے کوئی نہیں تے اسی کیوں منیں گے۔ تے جیڑے بندے دے مونڈے نال مونڈا اپنے لا کے کھلوتے ہوں نا تے وہ ڈولدا نہیں۔ ڈولدا بندہ یہ ہے کہ جدے مخالف اپنے کر دے ہوں، مخالفت اپنے کر دے ہوں۔ گھر دے دشمن جدو بن جان تے پھر وہ بندہ کدے کھڑا نہیں ہو سکتا۔ اس واسطے آپ نے تبلیغ دا جو آغاز کیتا، رب دی وحدانیت نو جو سمجھایا، وہ اپنے گھروں شروع کی تھی۔ اذ قال لابیہ، اپنے والد نو کیا، کی نظریہ پیش کیتا
لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. رب دیاں تین صفتاں بیان کی. رب ہوندا ہے کہ جڑا سندا بھی، جڑا ویندا بھی، تے جڑا نفع نقصان دا مالک بھی ہوندا. فرمایا کہ تسی پوجدے انہاں نو کیوں ہو جڑے سندے نہیں. اللہ نے فرمایا کہ میں سمیع ہاں، سنن والا ہوں، اور سنن دی اندر قید کوئی نہیں، ہر ایک دی سندا. کافر ہے تاں بھی یہ، مسلمان ہے تاں بھی یہ، منکر دی بھی سندا، منن والے دی بھی سندا. دوسری ولا یبصرو، انہاں دی پوج، انہاں نو کیوں پوجدے ہو جڑے ویکھدے نہیں. اللہ دی صفت کی ہے بصیر، ویکھن والا. اللہ اپنیاں نو بھی ویندا ہے تے غیراں نو بھی ویندا ہے، کافراں نو بھی ویندا ہے، منن والیاں نو بھی ویندا ہے تے منکراں نو بھی ویکھدا ہے. ولا یغنی عنک شیئا، جڑا نفع نہیں دے سکتا، تینوں فائدہ نہیں پہنچا سکتا. اور اللہ دی ذات غنی ذات ہے، فائدہ دین والی ذات ہے، نفع دا مالک ہے، نقصان دا مالک ہے. اور یہ اللہ دی صفت ہے. فرمایا کہ تواڈے رباں دی اندر یہ تینوں چیزاں نہیں. نہ وہ تواڈیاں سندے نے، کن تساں بنائے نے بتاں نوں. اگر بتاں دی تصویر ویکھو، مورتیاں تسی ویکھو، انہاں کن بھی بنائے ہوندے نے، انہاں دے منہ بھی بنایا، اکھاں بھی انہاں دی بنائیاں ہوندیاں، ہاتھ بھی بنائے ہوندے نے، پیٹ بھی بنایا ہوندا ہے، لتاں بھی بنائی ہوندیاں مورتیاں دی. لیکن کن ہون دے باوجود وہ سندے نہیں. لیکن اللہ کن دا محتاج نہیں سنن واسطے، اللہ ویکھن واسطے اکھ دا محتاج نہیں، اللہ پکڑن واسطے ہاتھ دا محتاج نہیں. لیکن او معبود جنہ دے کن بھی بنائے نے، جنہ دی اکھ بھی بنائی، مگر اللہ کی فرماندا ہے نہ یہ سندے نے نہ یہ ویکھدے نے. اور ابراہیم علیہ السلام نے بھی یہ دعوت دیتی کہ تواڈے رب نہ سنن دی طاقت رکھدے نے، نہ ویکھن دی طاقت رکھدے نے، تے نہ نفع دی طاقت رکھدے. جدو یہ چیز انہاں دی اندر موجود نہیں، پھر سوال یہ بنتا ہے کہ اسی جائیے تے کیڑے پاسے جائیے، کنوں منیے. او دا جواب ابراہیم علیہ السلام نے دیتا. فرمایا انی قد جاءنی من العلم، اے ابا جی میں او علم لے کے آیا، ما لم یأتک، جڑا علم تواڈے کول موجود نہیں. میں پیغام ہدایت لے کے آیا، میں پیغام نجات لے کے آیا، میں پیغام کامیابی اور کامرانی لے کے آیا. میں او علم لے کے آیا جدے اندر کامیابی کامرانی ہے. فَاتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا. اے میرے ابا جی میری گل منو، میری پیروی کرو، میری تابعداری فرما برداری کرو. جو ہدایت دا پیغام لے کے آیا میری گل منو، میں سیدھے راستے دی تواڈی رہنمائی کرانگا. یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا.
शैतान दी ना मनो, शैतान रहमान दा ना फरमान है। इन्नी अखाफु अन यमस्सका अज़ाबुम मिनर रहमान, मनु डरे जे तुसी रब दी मुखालफत करो, जे रब दा इनकार करोगे ते रब रहमान तुहाडे उत्ते अपना अजाब मुसल्लत करेगा। शैतान नू अपना यार ना बनाओ, शैतान दी ताबेदारी फरमा बरदारी ना करो। इब्राहीम अलैहिस्सलाम ने जदों ये पैगाम दिता है ते वालिद कहन लगे अरागिबुन अंत अन आलिहती या इब्राहीम, ऐ मेरे इब्राहीम तुसी मेरे रब तू, मेरे रब्बा तू इराद कर दे हो, मुंह फेर दे हो, मेरे रब्बा नू नहीं मन दे हो। लइल्लम तंतही, अगर तुसी अपनी दावत तबलीग तू बाज नहीं आए, रब दी उलूहियत तौहीद दा पैगाम देन तू बाज नहीं आए, लअरजुमन्नक, मैं तुहानू पत्थर मार मार के खत्म कर दवांगा, या मनु छड़ तुहाडी इस रब दी रबूबियत उलूहियत दा पैगाम बर्दाश्त नहीं करना चाहता, तुसी मनु छड्डो, मेरी नजरां तू दूर हो जाओ, मैं तुहाडी गल नहीं मन्नागा। जे अगर तुसी बाज नहीं आए मैं तुहानू पत्थर मार मार के खत्म कर दवांगा। मगर अल्लाह दे नबी दी फिक्र वेखो, आप फरमाते ने मैं दुआ करदा रवांगा, अल्लाह तुहानू हदायत दे दवे, अल्लाह तुहानू तौहीद दी तरफ ले आए, अल्लाह तुहानू रब दी तौहीद व वहदानियत दी तरफ अल्लाह तुहानू ले आए। मैं तुहाडे हक दे अंदर अल्लाह दे दरबार दे अंदर दुआ करदा रहांगा, इस्तगफार करदा रहांगा, बख्शिश दा सवाल करदा रहांगा। अल्लाह दे नबी ने भलाई और खैर दी गल अपनी कौम दे सामने, अपने वालिद दे सामने पेश की है कि रब नू मन लो, कामयाब ते कामरान हो जाओगे। मगर जवाब दे अंदर यो ही मिलया, जवाब यो ही मिलया कि इब्राहीम अगर तुसी बाज ना आए ते मैं फिर तुहानू मार मार के खत्म कर दवांगा, तुहानू सतावांगा, तुसी मेरी नजरां तू दूर टुर जाओ। मैं कदी भी ये बर्दाश्त नहीं कर सकता कि तुसी मेरे रब्बां दी तौहीन करो, मेरे रब्बां दे खिलाफ गल करो, मेरे रब्बां दे खिलाफ कोई भी मेरे रब्बां दी तौहीन करो, मैं बर्दाश्त नहीं करांगा। अल्लाह दे नबी ने जदों ये सुनिया आप खामोश हो गए, फिर अपने यारां दे कोल, दोस्तां दे कोल, अपने दोस्तां नू बल इस गल समझाण वास्ते अल्लाह दे नबी टुर गए। जदों कौम अपने दोस्तां दे कोल, अल्लाह दे नबी ने रात गुजारी है, रात नू वेखदे की ने एक तारा बड़ा चमकदा पिया है। अल्लाह दे नबी ने फरमाया कि ऐ मेरी कौम है, मेरे दोस्तों, हादा रब्बी, किड्डा चमकदार सितारा है, किन्नी दी रोशनी है। मेरा दिल कहता है कि इनू ही रब मान लिया जाए, इनू ही माबूद मान लिया जाए, इनू ही मसजूद मान लिया जाए, इनू ही मकसूद और मतलूब मान लिया जाए, यही रब हो सकता है। फलम्मा अफला काला ला उहिब्बुल आफिलीन, जदों वो सितारा गैब हो गया, आप फरमाते ने जेड़ा गैब हो जाए वो रब नहीं होंदा। जिदे उत्ते जवाल आ जाए, जेड़ा गैब हो जाए वो रब नहीं होंदा। ये नजरिए दी जंग जेड़ी है ना, दुनिया दियां जंगां हुंदियां ने, लगदियां ने ते मुक जांदियां ने, सुलह हो जाती है, मुआदे हो जाते हैं। लेकिन एक जंग ऐसी है कि जेड़ी अजल तो तुरी है ते क्यामत तक वो जंग उसी तरह बाकी रहनी। ओदी अंदर सुलह कोई नहीं, कमांडर बदलते रहते नहीं, लोग बदलते रहते हैं, मैदान बदलते रहते हैं, जगह तब्दील हो जाती है, मगर वो जंग कभी खत्म नहीं हुई।
وہ جنگ نظریے دی جنگ ہوندی، وہ جنگ اندھیرے تے اجالے دی جنگ ہوندی، وہ جنگ توحید اور شرک دی جنگ ہوندی کہ حضرت آدم علیہ السلام دے دور تو ٹریے. آدم علیہ السلام دوسرے مقابلے دے اندر شیطان مردود ہے، ابراہیم علیہ السلام دے مقابلے دے اندر نمرود ہے، موسیٰ علیہ السلام مقابلے دے اندر فرعون ہے، رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تو مقابلے دے اندر ابو جہل ہے، ابو لہب ہے. یہ شرک دی، توحید دی، اندھیرے دی، اجالے دی یہ ایسی جنگ ہے کہ جیڑی کدی ختم نہیں ہونی، قیامت تک رہنی ہے. کہ اللہ دے نبی نے یہ ہوئی بات سمجھائی ہے، اور جیڑا غائب ہو جائے، جدے تے زوال آ جائے، جیڑا فنا ہو جائے، جیڑا ختم ہو جائے، اور رب نہیں جے ہوندا. ہن وہ تارا تے غروب ہو گیا، ختم ہو گیا، غائب ہو گیا نظرہ تو، تے پھر چند چمکن لگ پیا. آپ نے قوم نو سمجھان واسطے فرمایا ویکھو چند کڈا چمکدار ہے، تے اینو ہی رب مان لئیے ہاں. لیکن جدو صبح ہو گئی، چند دیاں بھی روشنیاں ختم ہو گئیاں، فرمایا پھر ویکھ لو جڑا غروب ہو جاندا ہے، جدے تے زوال آندا ہے، اور رب نہیں جے ہوندا. ہن جدو سویر ہوئی ہے تے سورج چمکن ڈیا ہے، تے سورج دی روشنی کنی ہوندی ہے، تے جدو چمکن ڈیا ہے آپ نے فرمایا ہاذا ربی ہاذا اکبر، یہ میرا رب یہ کتنا بڑا ہے، انہوں ہی رب مان لیا جائے، انہوں ہی معبود مان لیا جائے، انہوں ہی مقصود مان لیا جائے. فلما افلت، جدو او دے اتے سورج بھی غروب ہو گیا، سورج تے بھی زوال آ گیا. قال یا قومی انی بریء مما تشرکون، آپ نے فرمایا میری قوم میں انہاں ساریاں تو بریاں بیزاراں جنہاں تسی شریک ٹھہران دے ہو، رب دے مقابلے تے لے آن دے ہو. انی وجہت وجہی للذی فطر السماوات والارض، میں اپنا رخ اپنا چہرہ اس رب وال پھیر دیتا ہے جڑا رب آسمانہ دا بنان والا، جڑا رب زمین دا بنان والا، حنیفہ سارے پاسوں ہٹ کے ایک رب والا اپنے چہرے نو پھیرے ہے. وما انا من المشرکین، اور میں مشرک نہیں جے، میں توحید والا ہاں، میں شرک کرن والا نہیں، میں ایک اللہ نو منن والا. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اے میری قوم تسی منو میرے اللہ دے مقابلے دے اندر، تسی میرے اللہ دے مقابلے دے اندر دلیلاں پیش کر دے ہو، میرے نال لڑ دے ہو، میرے نال جگڑ دے ہو. یاد رکھو میں کدی بھی تواڈے رباں کولوں نہیں ڈردا، تسی میرے رب نال شرک کر دیاں نہیں ڈر دے ہو، تے پھر میں اپنے رب دی عبادت کر دے ہوئے کیوں ڈرا؟ میں اپنے رب دی عبادت کر دے ہوئے ذرا برابر بھی تواڈے رباں کولوں نہیں ڈردا، کیونکہ تواڈے رب نفع دے مالک کوئی نہیں، نقصان دے مالک کوئی نہیں. میرا رب بھی نفع دا مالک بھی ہوئے، نقصان دا مالک بھی ہوئے. دوسرے مقام دے اندر سورہ شعراء دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا الذی خلقنی فہو یہدین، میرا اللہ ہے جڑا پیدا بھی اوہی کردہ ہے، ہدایت بھی اوہی دیندہ ہے. والذی ہوا یطعمنی ویسقین، کھلان والا بھی ہوئے، پلان والا بھی ہوئے، کھلان دیاں طاقتاں بھی ہو دے کول، پلان دیاں طاقتاں بھی ہو دے کول. وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، اور جدوں میں بیمار ہوں گا شفا دین والا بھی اللہ ہے. وَالَّذِي يُمِيتُنِي
ثم یحیین، میرا اللہ ہے جڑا موت دین دی قدرت بھی رکھدا ہے تے جڑا زندگی دین دی قدرت بھی رکھدا ہے، کھلان دی طاقت بھی او دے کول، پلان دی طاقت بھی او دے کول، پیدا کرن دی طاقت بھی او دے کول، ہدایت دین دی طاقت بھی او دے کول، زندگی بھی او دے کول، موت بھی او دے کول۔ والذی اطمع ان یغفر لی، میں اپنے رب کو امید رکھدا کہ میریاں خطاواں نو معاف کر دے۔ یوم الدین، قیامت دے دن، ربی حبلی حکمہ، اے اللہ منو حکمت تے دانش دے، وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ۔ فرمایا میرے ربا منو حکمت تے دانش بھی عطا کرنا اللہ تو ہے، وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ، اور منو اپنے نیک بندیاں وچ شامل کر دے۔ نبی تو بڑا نیک کون ہو سکتا ہے، لیکن نبی دی عاجزی ہے کہ اللہ منو اپنے نیک بندیاں چ شامل کر لے۔ تو حکمت والا بھی ہے اور نیک بندیاں دی اندر شامل کرن والا بھی تو ہے، تے میں سوال تیرے دربار دے اندر کردا، یہ نظریہ، یہ عقیدہ، یہ سوچ اللہ دے نبی نے اپنی قوم دے سامنے پیش کی تھی۔ تے جدو قوم نے ابراہیم علیہ السلام دیاں یہ گلاں سنیاں تے قوم نے نبی دی مخالفت شروع کر دیتی۔ والد دی مخالف وکری، قوم دی مخالف وکری، تے ابراہیم علیہ السلام نے ایک ہور انداز میں اپنی قوم نو سمجھایا۔ اللہ پاک فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے والد نو تے اپنی قوم نو کیا، ما ہذی تماثیل التی انتم لہا عاکفون۔ تماثیل کیا جاندہ مورتیاں، ایڈیاں تصویراں بنیاں ہوندیاں جڑے بت ہوندے نے جنہاں دی شکل صورت بنی ہوندی۔ آپ فرماندے نے کہ میری قوم ویکھو اے کیڑیاں مورتیاں جے جنہاں دے سامنے ہر ویلے اعتکاف چوندے، یعنی ٹھہرے رہندے ہو، جنہاں دے سامنے جھکے ہو تے جھکے ہو، کھلوتے ہو تے کھلوتے ہو، سجدے کرن دے ہو، منت منوتی کرن دے ہو، ہاتھ جوڑن دے ہو، انہاں دے سامنے نظر و نیاز پیش کرن دے ہو۔ میری قوم تو انو کی ہو گیا ہے؟ تو اڈے کول کوئی دلیل اس چیز دی ہے کہ اے واقعی رب نے، اے واقعی عبادت دے لائق نے، واقعی یہ مشکل کشات یا حاجت روا نے؟ ان قوم کو دلیل کوئی نہیں سی، تے قوم نے ایک کوئی گل جس طرح اسی گل کر دندے، چھڈو جی اور ساڈا ابا بھی انج کردا سی، ساڈا دادا بھی انج کردا سی، اسی بھی انج کردے۔ دادے دلیل نہیں ہوندے، پیو دلیل نہیں ہوندا، دلیل اللہ دا قرآن ہوندا ہے یا نبی دا فرمان ہوندا ہے کہ ساڈے پیو دادے انج کردے سن اساں بھی انج ہی کرنا ہے، یہ کوئی بات نہیں۔ اس قوم نے بھی یہی آکھیا، ابراہیم علیہ السلام نے جواب دیتا، قالوا وجدنا آباءنا لها عابدین۔ اے ابراہیم پیو دادے بھی انج کردے سن، اسا اپنے پیو دادیاں نو انہاں دی عبادت تے پرستش کرتے ہوئے ویکھیا ہے۔ ابراہیم علیہ السلام فرمان لگے، لقد قلتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ فرمایا میری قوم تسی بھی، تواڈے پیو دادے بھی گمراہ۔ قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین۔ اے ابراہیم تسی تواڈے کول رب ہون دی کوئی دلیل موجود ہے یا تسی ساڈے نال کوئی کھیڈاں کر دے ہو؟ اللہ دے نبی نے فرمایا، پر ربکم رب السماوات والارض الذی فطرہن۔ فرمایا میری قوم میرا رب، تواڈا رب، آسماناں دا رب، زمیناں دا رب، الذی فطرہن، جس رب نے زمیناں نو آسمان نو بنایا ہے، وَأَنَا عَلَى ذَلِكُمْ مِنَ الشَّاهِدِينَ،
اور میں اس چیز کی گواہی دینا آسمانہ دا بنان والا بھی ہوئے زمین دا بنان والا بھی ہوئے بر ربکم رب السماوات والارض میرا رب تے تہاڈا رب او رب جنہیں آسمانہ تے زمینہ نو بنایا اور میں دی گواہی دینا کیونکہ رب کیا جمدا ہے پرورش کرن والے نے ایسی ذات جیڑی حالن فحالا ایک حالت تو دوسری حالت دی اندر کسی چیز نو لے جائے اور اس نو کمال تک پہنچا دے اس نو رب کیا جمدا ہے جیسے ایک قطرے نو اس نے او دی اندر تبدیلیاں کر کر کے اس نو گوشت دے اندر پھر اسی گوشت نو اس نے ہڈیاں دی اندر بوٹیاں دی اندر جلد دی اندر پھر صورت دی اندر پھر کان بنا دیتے چہرہ بنا دیتا لتاں بنا دیتیاں پیر بنا دیتے دل تڑکن آلہ بنا دیتا سونی صورت اور خوبصورت صورت دی اندر اس نے پیدا کر کے اس نے دنیا دے اندر پیش چڑھیا ہے انہوں رب کیا جاتا ہے اور ربکم رب السماوات والارض الذی فطرہن کہ جنہیں آسمانہ والیاں نو بھی بنایا تے زمین والیاں نو بھی بنایا آسمان والیاں دی پرورش کرن والا بھی ہوئے تے زمین والیاں دی پرورش کرن والا بھی ہوئے انہوں رب کیا جاتا ہے کہ ماں دے پیڑ دی اندر جدو خوراک کوئی پہنچا نہیں سکتا مگر اللہ خوراک پہنچا رہے ہیں ماں دے پیڑ دی اندر کوئی کان بنا نہیں سکتا مگر وہ بنا رہے ہیں ماں دے پیڑ دی اندر نک کوئی بنا نہیں سکتا مگر وہ بنا رہے ہیں زبان اس نے بنا دیتی دل نو تڑکنا اس نے دے دیتیاں ہاتھ اس نے بنا دیتے پیر اس نے بنا دیتے جتھے انسانی مشینری کام نہیں کرتی پئی مگر اللہ دی قدرت تے امر اتھے کام کرن دے جیسے میں نے عرض کیتا سی کہ رب چیز بنان دی اندر چیز دا محتاج نہیں ہوندا انسان چیز بنان دی اندر چیز دا محتاج ہوندا رب نے دل بنایا پر دل دے واسطے گوشت دا محتاج اللہ نہیں انسانی وجود دی اندر خون ٹوریا رب نے میں مگر خون رب نے کسی دکان تو نہیں لیا خون چلان واسطے رب کسی بینک دا کسی بلڈ بینک دا محتاج نہیں خون بنان والا بھی ہوئے دل بنان والا بھی ہوئے بر ربکم رب السماوات والارض الذی فطرہن انہیں آسمانہ نو بھی تے زمینہ نو بھی بنایا قوم کو دلیل دا جواب تے کوئی نہیں سی تو انہوں نے آکھیا کہ ابراہیم تو تے مندہ مندہ ساڑی کوئی نہیں تے ویک اسی جڑے نا اپنے ربان دا میلے تے چلے ہاں ابراہیم تو بھی ساڑے نال میلے تے چل تے تنو وکھائیے کہ ربان دی شان کی ہوں دی کیونکہ انہاں دے رب سن دو قسم دے ایک رب ہو سن جڑے شہر دی اندر ایک رب باڑا انہاں بنا رکھیا سی کمرہ او دی اندر چھوٹے چھوٹے رب کوئی چاندی دا کوئی لوہے دا کوئی لکڑ دا کوئی مٹی دا کوئی پتھر دا تو کچھ رب سن جڑے شہروں باہر سن وہ وڈے وڈے رب سن سورج رب سی چند رب سی انہاں واسطے ایک میلہ بنایا میلہ منعقد کیتا جاندا سی جیسا ساڈے میلے ہوندے نے گھوڑے نہ دوڑدے نے کھوتے دوڑدے نے بندے دوڑدے نے کتے دوڑدے نے تے دوڑاندے کتے اللہ دے ولی دی قبر تے انہاں دی نام تے میلہ ہوندا ہے کہ اللہ دے ولی نے تے کسی نے نہیں آکھیا کہ بھئی ایتھے کتے دوڑایو کھوتے دوڑایو کوڈیاں کریو ٹول بجایو لیکن ہاں سارا کھاتا بزرگاں دے نام دا پا چھڑے اللہ والے ایسی چیزاں دا حکم نہیں دیندے جڑے شریعت تو باہر ہوئے جڑا حکم شریعت تو باہر ہوئے اللہ دا ولی ایسا حکم نہیں دے سکتا اللہ دا ولی تے یا قرآن دا حکم دیندہ ہے یا حضور دے فرمان دا حکم دیندہ ہے یہ میلیاں دا سسٹم کافران تو ٹردان دیا مسلمانہ دا سسٹم نہیں یہ کافران دا سسٹم قوم کہنے لگی تسی چلتے صحیح ساڑے نال ابراہیم ویک ساڑے ربان دے ٹور تے شانہ آپ نے فرمایا انی سکیم میں بیمار ہوں میرے کو نہیں جایا جاتا
मैं तुहाडी हालत वेंदा ना तो मेरा दिल जड़ा ना सड़दा, जिदा बंदा कहंदा ना मेरा दिल सड़दा यार इन्हां दे काम वेख के ना, तो मैं नहीं जा सकती। फरमाया तुसी जाओ। जो कौम टुरी तो आपने फरमाया तुसी बाहर वाले रब्बां दा हाल पुछो तो मैं जरा अंदर वालियां दा हाल पुछना, जेड़े तुसी अंदर रखे हुण उन्हां रब्बां नाल करदे की सन कि किसी ने कोई मिसाल के तौर पर हलवा पकाया, किसी ने खीर पकाई है, किसी ने दाने प्लेट च पाए ने बर्तन के अंदर, वो लिया के रब्बां दे अगे रख देंगे। तो जो बाहर वाले रब्बां नूं पूज के आते तो इन्हां रब्बां कोलों जिहड़ियां चीज़ां रखियां सन कि इन्हां रब्बां ने चीज़ां च बरकत पा छड़ी है, ये हुण भड़ोले च दाने पावांगे तो बरकत हो जाएगी। हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने कुल्हाड़ा लिया तो वह जेड़े रब बाड़ा सी उन्हां दा उहदे अंदर दाखिल होए तो उन्होंने सारे जिन्ने भी रब सन उन्हां दियां लत्तां बाहां तोड़ छड़ियां ते जेड़ा उन्हां दा वड्डा सी ना उन्होंने रहन दिता ते बाकी सारियां दा कचूमर कढ़ छड़िया और जेड़ा वड्डा सीनियर सी उहदे मुंडे ते कुल्हाड़ा रख छड़िया। हुण कौम जदों वापस आई उन्हां वेखिया कि रब सारे खिलरे पे ने, किसी की लत्त नहीं, किसी की बांह नहीं, किसी की धौन नहीं, वजूद टुटिया पिया। काल मन फाल हाज़ा बिआलिहतिना, ये किन्ने कर छड़िया साडे रब्बा नाल, बड़ा जालिम लगदा। इन्नहु लमिन ज़ालिमीन। जो पिंड च कोई बंदा इहो जिहा होए ना कोई रब की गल करने वाला तो सारे पिंड नूं पता हुंदा लगदा उही होना। कालू समिअना फतन यज़कुरुहुम युकालु लहू इब्राहीम, ए इब्राहीम दी दा ही काम होना है, वही रब्बां दे खिलाफ। फातू बिही अला आयुनिन नास, लैके आओ जरा। हुण इब्राहीम अलैहिस्सलाम ने बुतां नूं क्यों तोड़िया? असल च वो मसला समझाना चाहते थे। कुछ चीज़ां होंदियां ने बंदा करके दा खांदा तो समझ आ जाती, कोई चीज़ां मसले इंज दसो नहीं समझ आती, लेकिन मिसाल नाल गल समझाओ तो गल समझ आ जाती। इब्राहीम अलैहिस्सलाम आ गए, कहन लगे अंत फालता हाज़ा बिआलिहतिना या इब्राहीम, ये तुहाडा काम है? आपने फरमाया बल फालहु कबीरुहुम हाज़ा फसलूहुम इन कानू यंतिकून। आपने फरमाया वेखो यार ए कुहाड़ा किहदे मुंडे ते वे? उन्हें आखिया जी वड्डे दे। उन्हें टुटे किहड़े ने? छोटे। कुहाड़ा वड्डे दे। आपने फरमाया लगदा है काम वड्डे दा ही। फसलूहुम, इन्हां नूं पुछ लो, ये जिहड़े टुटे भज्जे ने इन्हां नूं पुछो कि तुहानूं मारिया किन्ने वे? इन कानू यंतिकून, अगर ये बोलते ने। ये हुण दलील नाल बात समझाई जा रही है ताकि उन्होंने खोपड़ी च गल आ जाए। कुहाड़ा वड्डे कोले चोर होंदा जिहदे कोल चोरी का समान होए, कातल होंदा जिहदे कोल आला कतल होए, ते कुहाड़ा इहदे कोल टुटे छोटे ने। ਇਹਦਾ मतलब है कि कम वड्डे दा कार्रवाई ने पाई है, कुहाड़ा तादी मुंडे ते रख के खलोता है। नाल कह छड़िया अगर ये बोलते ने तो फिर पूछ भी लो। हुण कौम की आखदी है जवाब? सुम्मा नुकिसु अला रुऊसिहिम, धोना थले सुट छड़िया। हुण जवाब दलील दा ते कोई नहीं सी ते की कहन लगे लक़द अलिमता, इब्राहिम तन्नू पता है, मा हाउलाए यंतिकून, ये कूंदे बोलदे ते है कोई नहीं। है इब्राहिम तन्नू पता है, तादी तू गल्लां करन दिया ना कि ये नहीं कूंदे। इब्राहिम अलैहिस्सलाम नू मौका मिल गया, फरमाया ओ मेरी कौम उफ़्फ़िल लकुम वलिमा ताबुदून मिन दूनिल्लाह, तुहाडे ते भी अफसोस ते जिन्हां नू पूजदे हो रब नू छड्ड के उन्हां ते भी अफसोस कि तुहानू समझ नहीं आंदी पई गल कि जेड़े बेबस ने, जेड़ा अपने आप नू कुहाड़े तो नहीं बचा सके, वो तुहानू मुश्किलों के अंदर किस तरह बचा सकते, वो तुहाडी मुश्किल कुशाई किस तरह कर सकते, वो तुहाडी हाजत रवाई किस तरह कर सकते हैं, वो तुहानू नफा किस तरह पहुँचा सकते हैं। जेड़े खुद बेबस ने, लाचार ने, जिन्हां दा सब कुछ टुट भज गया है, वो अपने आप नू नहीं बचा सके तो फिर मुश्किलों के अंदर तुहानू किस तरह बचा सकते हैं। ये दलीलन बात समझाई इब्राहिम अलैहिस्सलाम, और कौम ने गर्दन झुका के दस छड़िया कि बात इब्राहिम की सच्ची है कि कूंदे बोलते ये कोई नहीं, नफे के मालिक कोई नहीं, नुकसान के मालिक नहीं।
تو یہ ذی الحجہ دا مہینہ ہے. ایک دو مسئلہ میں عرض کردہ. ایک تو مسئلہ یہ ہے کہ اکثر پتہ ہی ہوندہ تو کہ جدو جنہ ساتھیاں نے قربانی دینی ہوندی ہے تو یکم ذی الحجہ تو وہ اپنے بال شال نہ کٹان، حجامت نہ کران. یہ مستحب عمل ہے، ثواب دا عمل ہے. اگر کوئی کٹا لے گا تو گناہگار نہیں ہوئے گا، واجب اور فرض نہیں، مستحب عمل ہے، ثواب دا عمل ہے. اگر نہیں کرے گا تو ٹھیک ہے، اپنی جدو قربانی کر لوے تو پھر اپنے والا بھی کٹا لے. یہ مستحب اور ثواب ہے. اگر کوئی کٹائے گا تو گناہگار نہیں ہوئے گا. دوسری بات یہ بھی کہ ذی الحجہ دا مہینہ یہ جڑے 10 دن نے ان 10 راتاں دی بھی قسم رب نے قرآن چ اٹھائی. یعنی ذی الحجہ دیاں 10 راتاں ایڈیاں عظمت والیاں. ابن ماجہ دی اندر روایت ہے، نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اے جڑے 10 دن نے ذی الحجہ دے، انہاں 10 دناں دی اندر جڑے بندے کو روزہ رکھدا ہے نا وہ سال دے روزے دے برابر روزہ ہے. یعنی وہ دا ثواب ایک سال روزے بندے نے رکھے نے، اور ایک بندے نے انہاں دناں دے اندر روزہ رکھے تو سال دے روزیاں دے برابر انہوں ثواب ملتا ہے. اور فرمایا کہ جڑا انہاں راتاں نوں عبادت کردا ہے وہ شب قدر دی عبادت دے برابر عبادت ہے. تو یہ راتاں اور دن بڑی برکت والے ہیں، یہ اندر بھی ثواب زیادہ ملتا ہے. تو ان دنوں دے اندر زیادہ تو زیادہ ذکر کیتا جائے. اور ذکر دے اندر تکبیرات تشریق نے، اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد، انہاں کثرت کیتی جائے. 9 ذی الحجہ دی فجر تو یہ شروع ہونیاں نے، 13 ذی الحجہ دی عصر تک ان تکبیرات نو کہنا ہے. ہر بندہ کم سے کم ایک مرتبہ باواز بلند ایک تکبیرات کے عورتاں اپنے گھراں دے اندر جدو نماز پڑھن تو یہ کہیں کہ یہ تکبیرات صرف یہ نہیں کہ اساں 9 ذی الحجہ نو کہنی ہے، بلکہ شروع نے انہاں نو ویسے کہنا شروع کر دیں، اپنی ایک عادت بنا دیں. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کی روایت ہے، انہاں دا عمل ہے کہ جدو یکم ذی الحجہ یعنی ذی الحجہ تے پہلی تاریخ ہو جاندی تو آپ ان تکبیرات نو صرف کہندے نہیں بلکہ کہن واسطے بازاراں چ نکل جاندے، اور بازار چ زور زور نہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد ان تکبیرات نو کہندے. تو لوگ جدو سن دے تو وہ بھی آپ دے نال زور زور نال ان تکبیرات نو کہنا شروع کر دیں. تو ان تکبیرات دا بھی اہتمام کیتا جائے، زیادہ سے زیادہ انہاں نو ادا کیتا جائے. اللہ